اور جس معاشرے چ اسی رہ رہے ہیں نا لوگ بڑے عجیب تر نے، لوگوں کا عقیدہ نظریہ خراب کرن دی پوری کوشش کرتے ہیں۔ پوری توجہ نال سنو، میں عقیدے دی بات دے رہا ہوں۔ اے مہینہ ہے ربیع الاول شریف، اس تو پہلے جڑا مہینہ گزریا ہے وہ ہے سفر المظفر دا، سفر دا مہینہ۔ تے جڑا اس تو پہلا مہینہ گزریا وہ کیڑا مہینہ سی؟ اللہ سلامت رکھے، محرم ال اچھا جدو محرم الحرام دا مہینہ آوے لوگ سانو تانا دین دے، آندے نے 1400 سال گزر گئے تے اجے وی حضرت امام حسین دا سوگ تے غم منا دے۔ توجہ ہے، محرم چ کی تانا ملدا ہے؟ تے غم منا دے نے، اودو تانا ملدا ہے اے آندے نے ہن جدو اتنا عرصہ گزر گیا تے سوگ غم کا دا ختم ہو گیا۔ جدو آندا ربیع الاول دا مہینہ تے 12 تاریخ آدھی ہے تے پھر آندے نے اس دن تے نبی پاک نے دنیا تو پردہ کیتا سی تے خوشیاں منا دے، تسی سمجھے نہیں؟ اتھے سوگ تو منع کر رہے نے تے اتھے آندے نے سوگ کرو، تسی بریکی چ نہیں گئے؟ یعنی محرم دے مہینے چ کہندے نے سوگ غم کا دا، 1400 سال گزر گئے دنیا تو پردہ انہاں نو کیتیا، اے اجے بھی غم منا دے نے۔ ہن جدو ربیع الاول دی 12 تاریخ آندی ہے تے آندے نے اس دن ہی نبی پاک نے دنیا تو پردہ کیتا سی، حالانکہ کیتا نہیں، لیکن انہاں دی گل نو بڑیا کر دے نے کیتا سی، اخے اے ہن خوشیاں کر دے نے۔ میں کہ تو کسی آدھی گل تے قائم تے رہ، محرم چ ہور، ربیع الاول چ ہور، اندر بغض کینا حسد چھپیا ہے، مطلب کی کہ تو اینا دے ذکر تو روکن دی پوری کوشش کر رہے ہیں کہ نہ محرمہ چ ذکر ہوئے نہ ربیع الاول وچ ذکر ہوئے۔ او سنی، تینوں تیرا اے پیارا عقیدہ مبارک ہوئے، تو محرم چ بھی پاکاں دا ذکر کرنا ہے، ربیع الاول وچ بھی حسین دے نانے دا ذکر کر چھڑنا ہے۔